بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن. اب آپ کے سامنے نعت رسول صلی اللہ علیہ وسلم پیش کروں گا. جو فکرہ اچھا لگے بلند آواز سے سبحان اللہ کی گونج پیدا ہو جانی چاہیے. حسن و حسین نانے دی نیوں ملتی مثالیں. حسن و حسین نانے دی نیوں ملتی مثالیں. سوہنے نبی دے گھرانے دی نیوں ملتی مثالیں. حسن و حسین نانے دی نیوں ملتی مثالیں. سوہنے نبی دے گھرانے دی نیوں ملتی مثالیں. اور رب نے نبی دا شان ودایا. رب نے نبی دا شان ودایا. جی عرش بری دے کول بلایا. رب نے نبی دا شان ودایا. عرش بری دے کول بلایا. تے فرشاں تو فلکاں تے جانے دی. فرشاں تو فلکاں تے جانے دی نیوں ملدی مثالیں. حسن و حسین دے نانے دی نیوں ملدی مثالیں. سوہنے نبی دے گھرانے دی نیوں ملدی مثالیں. اور علم نشرح دے سینے بالا. علم نشرح دے سینے بالا. جی ملیا نبی جو کملی بالا. علم نشرح دے سینے بالا. جی ملیا نبی جو کملی بالا. تے جگ تے اس خزانے دی. جگ تے اس خزانے دی نیوں ملتی مثالیں. حسن و حسین نانے دی نیوں ملتی مثالیں. سوہنے نبی دے گھرانے دی نیوں ملتی مثالیں. اور دشمن سی ایک بڑھڑی مائی. دشمن سی ایک بڑھڑی مائی. تے اس دن گٹھڑی سر تے اٹھائی. دشمن سی ایک بڑھڑی مائی. تے اس دن گٹھڑی سر تے اٹھائی. تے دشمن دا پار اٹھانے دی. دشمن دا بوجھ اٹھانے دی نیوں ملتی مثالیں.